جشن سرکار دے آمد دے سلسلے سے، کیونکہ بھائی دی انتظار کرنی ہے، میں اس واسطے ہور پاس بدل رہا ہوں، سرکار دے آمد دے سلسلے جشن ہے، جشن مولود کعبہ ہے، یعنی جنت تے جہنم دا مالک دنیا تے آئے، علی دی مرضی ہے جے کو جہنم وچ بھیجے جے کو جنت وچ بھیجے، کہ علی دے اختیارات وچ ہے، علی دی مرضی ہے، جنت دے مالک دا جشن ہے، نزدیک کعبے دے بابرکت اے قدم علی دی ماں دے، در بند دے کے کھڑ گئی بی بی ہویا قدرت دا ارشاد، بن جبریل تو جلدی کر پیا آندا ہی استاد، سارے گھر کوئی حیدر نت جمع ہے، بھج کندھ کعبے دی دھارے، مہربانی بھائی، نہیں نہیں نعرہ تو جلا مارے آخری مدالی تک مل کے نعرہ حیدری، کل عیسیٰ دی پیدائش کتے وچ کعبے جمن دی جا کوئی نہیں، تھوڑا جہاں ساؤنڈ بھائی جان آواز بدے تو تھوڑی جی زور پہ لگ دے، کل عیسیٰ دی پیدائش کتے وچ کعبے جمن دی جا کوئی نہیں، در بند ہا کندھ کو آنکھ پھٹے، جبریل تو کوئی اطلاع کوئی نہیں، کل مریم خالی بل گئی ہائی، ہے گال صفا خفیہ کوئی نہیں، بلی کیوں ہے، حسین دا پتر علی کوئی نہ، حسین دی نو زہرا کوئی نہیں، جدا فاطمہ بنت اسد آئی ہے یہ گھر وچ کر آگا دیوا، ہر کند کعبے دی بولا کے آسین مینو میں رہ دیوا، ختم، میری سین نے آ کے اپنے لال کو پینگے سمائے، بھی گزر گئے نا سرکار دے آمن والے، علی ستے ہوئے پینگے چ، پینگے چ علی لڑیے ایک جنگ، جیڑی جنگ دا تھوڑا جیا میں حال تو سنانا چاہوں گا، اوندا ہدیہ ہے آخری موالی تک سجاد بلند کر کے، ہائے نبی او بندہ نہیں اللہ دا جک ہے در نال پیا نہیں، او بندہ نہیں اللہ دا جک ہے در نال پیا نہیں، او بندہ نہیں اللہ دا جک ہے در نال پیا نہیں، او بندہ نہیں اللہ دا جک ہے در نال پیا نہیں، سرکار جھولے آرام فرما رہا ہے، ایک ناگ سپ علی دے جھولے دو ٹول پہ، جیڑیاں سجے کھبے مکے دیا عورتیں بیٹھی ہیں ساریاں پریشان ہویا، سپ جا رہی ہے نقصان دے سی، ساریاں پریشان ہویا، شیر دی ماں مطمئن بیٹھی ہے، نقصان دے رہے میری مخدومہ معظمہ طاہرہ صدیقہ فرمانے نقصان نہیں دے سکدا، تقدیر لے جاندی ہے، سب پی کے دے نیڑے آیا سر چا کے پی کے داخل ہونے لگا، میری شان فرمانے یا علی سجا بڑی مہربانی، بڑی مہربانی بھائی جان، سن ساؤنڈ دا آواز وکھا کے مڑ لے لیں دیو، تھوڑا جہا دور دا آواز جو صدائی سلامت رہو، اے علی دا بچپنا، میرے امام نے سپ نو دو ٹکڑے کیتا، ادھا سجے سٹیا
ادا کھبے میری سین پتر دا منہ چم کے فرمانے شاباش میرا حیدر بیٹا اتنے حیدر بنے ہوں پینگا نہیں خیبر دا میدان سامنے مرحب اس کے محمد جوان میدان چھوڑ میں مرحب میں ہزار جوان نہ لڑا بچے یتیم ہو جاسری میں مرحب میں مرحب میں مرحب میں مرحب کیلاش دے بادشاہ مرحب دے پاسے دیکھ کے فرمے دے تک میری پن نہیں کہلان خانتے چاہت تک بل لکھا چوتے آسمانتے پرانی راتری دے عاشق لوگ میرے سامنے بیٹھے ہو تانوں بھٹی مرحوم دی کلم دے قصیدہ سناواں سلطان الزاکرین ایسے نام انتم زاکری دنیا وچ جنہاں دے نام لون نال بے جان وینیو یا مجلسہ والا نہیں او ویلے شاہین چاہ کہ جڑا زاکر رڑے تے چڑھا کھڑا ہوئے اس ویلے بھٹی صاحب دا نام لاؤ بابا امیر حسین استاد مرید عباس لنگا ایسے نام ہیں جنہاں دے نام چاہو انہاں دے جملے پڑھو تا حسین یا مجلسہ دی رو نہ تھا دے جواب دی بھٹی صاحب بھی قصیدہ پڑھ دے ہوندے ہیں اگر حکم ہوئے تو تو سنا دے ہاں قصیدہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری او فرمیندے ہیں پنج تن دے ملنگا نعرے حیدری لگائیا حیدری لگائیا پنج تن دے ملنگا مہربانی سدائی سلامت رہو کوئی تشریح تو دی نہیں شیر جناب دل کرا جے ہاتھ دشمن علی دا اے دشمن نبی دا جے ہاتھ دشمن علی دا تیری جوانی سلامت رہے تیری زندگی ہوئے جوانوں کی زندگی ہوئے صاحب بندہ میدان انہوں علی ہیں انہوں نجومی کو سدے مرحب وہ کیوں تالی دی تو چنگا گزر گئے کوئی اج دا حال ہوا کہ نہ سونا جو موسمی حالات بہت خراب ہے جڑا جوان آئے معلوم ہوندے اس تیرا رکھنا کھک نہ اس کے دسا جڑا جوان آئے اونے لڑن دا طریقہ کار کیا ہے نجومی آ جائے لڑن دا طریقہ کار ہے پہلے نالا مرے سی ول تلوار کدھے سی پہلے نالا مرے سی ول تلوار کدھے سی Yeah.
کیا بات ہے بھائی پہلے سنا بھی کیا مل کے ایک شلوار کی تقریر کرنا ہو تھوڑی جی بلند آواز نہ شلوار تھوڑے حکم نہیں تو ملی جڑے قصیدے دا حکم ہے تھوڑے ہاں جھولے تک پہنچانا ممبر بزرگ بھائی کے حوالے مل کے بہت بڑا نعرہ حیدری مہربانی دل چکر بیٹا سہی ہے دنیا رنگ بدلا گئی بدلا گئی مخلوق خدا دی مذہب دا احساس بھلا کے خوش ہنیے اے نمی پاو دنگرے دا بے فیشن اپنا کے خوش ہنیے مار سرخی اللہ چل رہے گلتے بازار چاو کے خوش ہنیے پیوڑا ہی من کے خوش بیٹھے دیوان کتا کے خوش ہنیے اے نکر بیدا سیوری آمن دنیا دلانی آمن چین کوئی نہیں قرار کوئی نہیں دور ایسا عجیب آیا برے بھلے دا معیار کوئی نہیں ترانے آدھی کتاب حق بھی کلام حق دا پیار کوئی نہیں نکاح پلتے بازار پھرتے میں پردہ ہے پردہ دار کوئی نہیں ادان حق تے لفظ ہے کوئی نہیں ہے کیا مقاتل بدار کوئی نہیں نماز پڑھ گئے تے ایک دل تے فلم دیکھی تے بیمار کوئی نہیں بڑی مہربانی حیدری شیطان تے کہ سوال کیتا تیرا کوئی گھر مکان کوئی نہیں تیرے شیڈول وچ نماز روزہ زکات حج تے اذان کوئی نہیں شیطان آکھے او بے وقوفا عقل دی کہیں جا دکان کوئی نہیں تو میں تے لعنت ودا کریندا ہے تینو اپنا دھیان کوئی نہیں شیطان دے میں صرف آدم دا ہے منکر اج تائیں میں کو شیطان آ دے تو رب دا سجدا وی نہ کریندا تے تے کو سید خانا دے نہ دے نہ کر ملا واہ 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 زندگی ہو لے تاں نہ دے شیا حق دے گلا نہیں سن رہے تیری ایڑا اوکھا جسن کھلو پڑدا میں کو پتہ میں کتنی اوکھا گلا شروع کیتی کھلا تے ہر چہرے تے رونا کہ ای خوشی آ تے مل کے نارا ہے بڑی مہربانی جد گیا ہوں نے پہلے لکھ دفعہ دیر لکر میں دا سیارے آمد دنیا رنگ بدلا گئے شیطان دی گل تو ہڑے نالی نہیں گل ہے بے نماز نال کہ حسین اللہ ہوئے جڑا نماز پڑھے جڑا نہیں پڑھدا حسین بادشاہ دا کچھ نہیں لگتا بتا ہی نماز ہی کٹ کلا تین علیحدہ بات ہے نماز کو حقیر سمجھ کے نہ پڑھنا بہت بڑا گناہ ہے او ایدہ کریم ہے اگر صبح دی نماز قضا تھی اللہ اتنی چھٹی دیتی ہے عشاء دے بعد دو رکعت نماز ہی پڑھ سجدے سر رکھ کے میں انسان دے وہاں تو تا کریم ہے او ایدہ کریم ہے نماز ہی قبول ہے تے زندگی دے گناہ تے اللہ بھی کہتا دے ہے گلوں دے نالے جے بندے پوری زندگی کدا سجدہ نہیں دیتا شیطان وہ جے انسان کو لے کے دے آپ دری ویک میں دری ویک غضب تا اے ہے جو شین ماتے تو آپ وینے تے میں پوری نا آدے نماز ویلے نمازیاں نیا تو جتیاں چینے تے میں پوری نا صدا کے مومن جواب دھیاں کو گھر بڑھنے تے میں پوری نا حرام کاری دا آپ لوگا کو درس دینے تے میں پوری نا شیطان آدے تو ساری خلق خدا کو بہتر تے میں جہاں تے برا نشیدہ میں لانتیاں مگر کدا ہی نٹھائی میں کو شراب پیلا
واہ جوانا واہ جوانا بسم اللہ زندگی آنے وہ جا انسان دو شیطان دے کیا دیا دری ویک میں دری ویک بے نکاحی جے کوئی زنانی میں گھر بدھانا تو بھیج لانا آدھے جوان دھیاں کو نال لا کے بازار آما تو بھیج لانا میں سردی خاطر عدالت میں قرآن چاہا تو بھیج لانا شیطان دے نہ میں خدائی دا دعویٰ کیتا نہ آپ کو میں ولی سدایا سارا تین دے بشر دے کا میں نبی دے ہونے نبی بنایا ممبر جو سچے اندر تے سیدہ حسبی رسبی حق دی گل تو کتھا اونے باویں کوئی سبے تے باویں نہ سبے سید دی نشانی ہے ممبر تے سچ آکھنا سچ لکھے سچا نہ ممبر ہے ہر کہے تو سچ آکھنا چاہیے سید دی نشانی ہے باویں اپنی ذات دا اپنا دنیاوی نقصان پیا ہوندا ہوے حق آکھے مل کے نعرہ حیدری کچھ کن کے سدیا نہ کیتا ہے کچھ سیٹی وقت تباہ کیتا ہے آدان نماز اصول فروتوں کام کمبے پرواہ کیتا ہے توقیر پکار جناب علی دے انٹی نے گمراہ کیتا ہے اجا اٹھنا بدا بسترے تو منسون بلنگی ٹھا کیتا ہے تیرے نگر میں جائے جیتے رہو جیتے رہو جیتے رہو مل کے دادی پٹھو نوہا سوکھی سیر بازار چائی کھڑیے چہرے شوق نوے سال دی دادی بال کٹائی کھڑیے شوہر گھر وچ جھاڑو دے دے بیوی چشمے لائی کھڑیے دیر نہ کر دے تو سچو کر گئے تمہارے جو بیٹھے جھاڑو دے والا تجھے کیوں چھو کر گئے ہو مل کے نارا ہے حیدری چار چتراں سناوا جنہ کو مشن حسین نال پیارے سال تک یاد آوے میرے حق کی دعا ذاکری میری کو بن کے نا رات سم کے جی بدل کرائے بھی میں کہ ذاکری جی سلام لیتا ہوں ترا مصرا اس واسطے مصرا ہی نہیں اس واسطے کئی لوگ آدھن انہ تے ساڈی 14 تے ساڈی ہت جن سے دسینا 14 تے ساڈے فرق کتنا ہے ترا مصرا اُدا مصرا شیر بھی نہیں پڑھنا مل کے نارا ہائے لری مل کے ہائے